حدیث سن لو، لا یزال اللہ مقبلا علی العبد ما لم یلتفت فاذا صرف وجہہ انصرف عنہ. اللہ دے نے میں آسمان تو بندہ نماز نیتا ہے، میں مسلسل دی طرف توجہ نہ رہنا وا، میں آسمان تو بڑی توجہ نہ اپنے بندے وال ویکھنا وا جدوں یہ نماز پڑھ رہا ہے. تے جدوں نماز دے اندر تیری توجہ ہٹ جاندی ہے، میں رب بھی تیرے والوں منہ پھیر لینا وا. تو ہن کئی بندے نماز پڑھن آوندے نے نا تو مسواک بھی نہیں کرتے، منہ جو بو ہوندی. مسواک جڑی ہے یہ اللہ دی رضا دا سبب ہے تے منہ جو بو نو ختم کر دی. تے کئی بندے سگٹاں پی کے مسیتے آ جاندے. اوے اللہ نو نماز یو تھوڑے نال اتنا پیار ہے. حدیث سنو، حدیث اللہ نے بندہ نماز نیتا نا تے فرشتہ او دے منہ دے اوتے اپنا منہ رکھ لیندا. تو تسبیحاں نماز دیاں پڑھی جا رہے، فرشتہ اپنے اندر جذب کری جا رہے. ذرا غور کرو رب نو تھوڑے نال کتنا پیار ہے. نمازیو ایس منہ دے اوتے فرشتہ منہ رکھ دے، قیامت دا دن ہوئے گا، تو اللہ دی عدالت چاہے گا، تو رب دے سامنے کھلوتا ہوئے گا، فرشتہ تیری نماز دیاں تسبیحاں رب دی عدالت چ بیان کرے گا. اس تو بڑی کو گل ہے جی جہدے منہ چوں سگٹاں دی بو آئے فرشتہ وہ نیڑے بھی نہیں جانا. نماز ضائع ہو گئی نا. حکے دی بو آئے، نسوار دی بو آئے. کئی بندے نسوار بھی کھاندے نے کہ نہیں، وہ چونڈی بھر کے اتنے رکھتے ہیں، تجربہ بھی انہوں نے بڑا ہوتا ہے. کیوں بھائی بولتے نہیں؟ انہوں دا بھائی یہ نشہ بڑا بڑا، نسوار چونڈی بھر کے اتنے رکھنا پتہ بھی نہیں لگن. ساڈے چشتیاں دے وچ ایک مولوی صاحب نے وہ جماعت کراندے چونڈی رکھ لیندے، بڑا تجربہ کیا. اور نسوار دی بو، سگر دی بو، حکے دی بو میں لکھ دینا جدے منہ چوں بدبو آندی ہے رب نو دی نماز دی لوڑ ہی نہیں. فرشتہ تیریاں تسبیحات جذب ہی نہیں کردا، قیامت نو رب دی عدالت چ تیری گواہی کنے دینی ہے. لیکن ہر نماز نہ نماز تے نبی پاک نے فرمایا مسواک اس واسطے میں فرض نہ کی تھی کہ کدے میری امت تے نماز مسواک فرض ہی نہ ہو جائے. میں مسواک نو اپنی امت تے بوجھ نہ سمجھدا تے میں کہندا تسی ہر نماز نہ مسواک کریا کرو. پہلا بندہ ہوئے جڑا بندہ نماز دے اندر اللہ نو دھیان نماز پڑھدا کہ رب منو ویکھ رہا ہے. اللہ فرماندے نے جڑا نماز دے اندر منہ پھیردا ہے. آئیے ایک حدیث اور سنو، ان احدکم اذا صلی یناجی ربہ، جدوں کوئی بندہ نماز پڑھدا ہے وہ اپنے رب نہ سرگوشیاں کردا ہے، اپنے رب نہ گلاں کردا ہے. تے رب نہ گلاں کریا کر، رب نو تو گلاں کردا بڑا ہی پسند ہے. رب نہ دکھڑے پھولیا کر، اللہ نہ دکھڑے پھولیا کر. رب نو اپنے غم دسیا کر، رب نو اپنے کم بھی دسیا کر. اللہ دے سامنے رویا کر، مخلوق اگے نہ روئی بدنام ہو جائے گا. خالق اگے رویا کر جنہیں کسے نو دسنا ہی نہیں. ہن پہلا بندہ کون ہے جڑا نماز نو خشوع خضوع نہ پڑھدا ہے، اس طرح پڑھدا کہ میرا رب مینوں ویکھ رہا ہے. آئیے ذہن دے وچوں دنیا دے خیالات، ذہن دے وچوں شیطانی خیالات، ذہن دے وچوں دنیا دے کماں دے خیالات نو کڈ کے مسجد چایا کر، نماز خشوع خضوع نہ پڑھیا کر. تینوں یاد ہونا میرے پیغمبر دا ایک صحابی ہے، او جنگ دے اندر انہوں زخم آ جاندہ ہے تے او دے پاؤں دے اندر تیر لگ جاندہ ہے. تے صحابی آندہ ہے میرا تیر اجے نہ کڈیا جے، جدوں میں سجدے چ چلا جاواں میرے پیر دوویں اس طرح ہون گے اودوں تیر کڈ لیا جے مینوں پتہ بھی نہیں لگے گا. کہ ساڈا خشوع خضوع کیویں دا ہے وہ تھانوں پتہ ہی سارے. اللہ نماز دے اندر خشوع خضوع عطا کر دے. تے دوسرا بندہ کیڑا ہے جدے نہ رب پیار کردا ہے. فرمایا قل ان کنتم
تحبون اللہ فاتبعونی یحببکم اللہ ویغفر لکم ذنوبکم واللہ غفور رحیم۔ اے میرے پیارے محبوب پیغمبر جناب محمد اچھی کیا دے صلی اللہ علیہ وسلم سونے اعلان کر دیو اگر تسی دنیا تے آخرت دی کامیابی چاہندے ہو، اگر تسی جنت دی چابی چاہندے ہو، جنت دے بویاں تے فرشتیاں دا سلام چاہندے ہو، اگر تسی نبی دے ہاتھ چوں حوض کوثر دا جام چاہندے ہو، پھر او دی کوئی شرط ہے فتابعونی، جتھے نبی نے بٹھایا بہ جاؤ، جتھوں نبی نے اٹھایا اٹھ جاؤ، جتھے نبی نے جھکایا جھک جاؤ، جو نبی نے دیتا ہے انہوں مضبوطی نہ پکڑ لو، جدو نبی دے آنکھیں لگ کے پیغمبر دا کہنا من کے میرے دروازے تے آ جاؤ گے، اللہ فرماندے نے یحببکم اللہ، میں رب تھانوں اپنا محبوب بنا لواں گا، میں اللہ تھانوں اپنا قرب دے دیاں گا، میں رب تھوڑا محب بن جاواں گا، وَيَغْفِرْ لَكُمْ ذُنُوبَكُمْ، تے میں تھوڑی زندگی دے سارے گناہ معاف کر دیاں گا۔ آن عربی دے اندر غین فارا غفر اس گڑے تے ٹوئے نو کیا جاندہ ہے جی دے اندر گندگی سٹ کے مٹی پا دیتی جاندی ہے۔ اللہ آندے نے جدو میرے نبی دے آنکھیں لگ کے نبی دی گل من کے نبی دی اتباع کر کے میرے دروازے تے آ جاؤ گے، میں تھوڑی زندگی دے گناہاں دی غلاظت نو ٹوئے چ سٹ کے اتے رحمت دی مٹی پا دیاں گا۔ لیکن انعام دو نے، یحببکم اللہ۔ ہن نبی دی اتباع اللہ دی محبت دا سبب بنی ہے کہ نہیں؟ رب انہاں نال محبت کردا جڑے نبی دے آنکھیں لگ گئے، اور حدیث بھی ہے نا، آقا فرماندے نے من احب سنتی فقد احبنی ومن احبنی فقد احبا من حبنی کان مائی فی الجنہ، جیڑا بندہ میری سنت نہ پیار کردا ہے میں نبی او دے نہ پیار کرنا وا، جیڑا میرے نہ پیار کرے گا او میرے نال جنت دے اندر میرے نال ہوئے گا۔ اللہ دا قرب بھی قرآن چو ثابت ہویا، رب نبی دی سنت نبی دی اطاعت نبی دی اتباع کرن والے نہ رب پیار کردا ہے، تے آقا فرماندے نے میں پھر انہاں بندیاں نہ پیار کرنا جڑے میری سنت نہ پیار کردے نے۔ او ویکھو اللہ تو دے رسول دی ڈبل محبت مل رہی ہے، ڈبل، تے نال نبی دا ساتھ بھی ملدا جے۔ آقا فرماندے نے کان مائی فی الجنہ، وہ جنت بھی میرے نال ہی ہوئے گا۔ نبی پاک نال جس دا کنٹیکٹ ہو گیا اللہ نال رابطہ ڈائریکٹ ہو گیا، نبی پاک نال جس دا کنٹیکٹ ہو گیا اللہ نال رابطہ ڈائریکٹ ہو گیا، میرا کوئی کمال نہیں، گاڈ کا کرم اس کی نظروں میں میں سلیکٹ ہو گیا، اس کا در چھوڑ کے نہ جاؤں گا کہیں، اس کے ساتھ پختہ یہ پیکٹ ہو گیا، مجھ پہ اللہ کی رحمت ہو گئی جب سے قرآن و سنت سبجیکٹ ہو گیا، نبی کی حدیث چھوڑ کے جو جائے گا کہیں اللہ کی نظروں میں وہ ریجیکٹ ہو گیا۔ وہ انگلش دی سمجھ آئی جے کوئی نہ، وہ بولتے چھٹو کی ہوئے۔ ہاں ہاں اس واسطے میرے بھائی آئیے ذرا غور کیجئے، میرے تیرے پیر و مرشد جناب محمد صلی اللہ علیہ وسلم دی اتباع جڑا بندہ کردا ہے رب او دے نا محبت کردا ہے، او دے نا رب محبت کردا ہے۔ کنواں بندہ ہو گیا؟ دوسرا۔ پہلا کیڑا ہے؟ نماز اس طرح پڑھدا ہے کہ میرا رب مینوں ویندا ہے پیا، اور اے دا نا ہی احسان ہے، اینو احسان کہندے نے، نماز خشوع خضوع نہ پڑھن والا۔ دوجا بندہ نبی دی اتباع اور اطاعت کرن والا۔ آئیے ذرا غور کیجئے، اس تو اگے چلا جگاں دے پیر رب دے حبیب علیہ السلام دی اگے تیسرا بندہ آ گیا ہے۔ آئیے ایک بندہ اوئے
نبی علیہ الصلوۃ والسلام دے کول یہ تیسرا بندہ ہے. نبی علیہ السلام کو ایک صحابی آندا ہے, آن کے آندا ہے محبوب جی مینوں ایسی نیکی دس دیو جیڑی میں نیکی کراں رب بھی میرے نال پیار کرے تے اللہ دے بندے بھی میرے نال پیار کرن. سبحان اللہ. یارو صحابہ کنے عظیم انسان سن جنہاں نوں 24 گھنٹے آخرت دی فکر رہندی سی تے سانو 24 گھنٹے ہی فکر رہندی ہے بھی مال آنا کدھروں ہے. بولتے نے تے او دے نال دھوکھا کرنا ہے, او دے نال ڈاکا مارنا ہے, او دے نال فراڈ کرنا ہے. ساڈی دنیا دی سوچ تے صحابہ دی آخرت دی سوچ تے نیکی دی سوچ. ہر صحابی آندا سی کہ میں ایدے نالوں بھی نیکی کرن دے اندر سبقت لے جا, ایدے نال میں سبقت لے جا, ایدے نال میں سبقت لے جا. کچھ کنگال قریب صحابہ ہے نا, آن کے اندر محبوب جی عمرہ لوگ مال خرچ کر کے ساڈے تو اگے لنگ گئے تے سانو بھی کوئی وظیفہ دسو مال تے ہے کو نہیں. فرمایا تو ہی ذکر کریا کرو سبحان اللہ الحمدللہ اللہ اکبر پڑھیا کرو. تسی انہاں نوں اگے لنگ جاؤ. انہاں نوں بھی کہے دسیا بھی نبی پاک نے نا جڑے غریب صحابہ نے انہاں نوں اے عمل دسیا, انہاں بھی یہ عمل کرنا شروع کر دیتا, ذکر کرنا شروع کر دیتا. تے صحابہ نے کہندے اللہ رسولو جڑے عمرہ نے انہاں نوں پتہ نہیں خبر کنے دتی, او بھی یہی ذکر کری جاندے نے جو سانو تساں دسیا. اسی تے غربت دی وجہ تو پوچھیا سی بھی مالداراں نالوں اگے لگ جائیے. تے محبوب جی آقا فرماندے نے ہن میں کی کر سکنا, پھر انہاں دا شوق ہے نا, وہ مال خرچ کر کے بھی ذکر کر کے بھی وہ تھوڑے نو پہلو جنت جانا چاہتے ہیں. اللہ اکبر. تاکہ کاش یہ شوق ساڈے اندر بھی پیدا ہو جائے. بولو کہو آمین. کی ہویا جی جگاں دے پیر فرماندے نے یہ صحابی آندا اللہ دے رسول مخلوق تے اللہ میرے نال پیار کرے. حدیث سنیے آقا فرماندے نے آندا دلانی علی عمل اذا عملتہ احبنی اللہ و احبنی الناس فقال رسول اللہ صلی اللہ علیہ وسلم ازہد فی الدنیا یحبک اللہ وازہد فیما فی اید الناس یحبک الناس. آقا فرماندے نے سن تو نسخہ پوچھیا کہ اللہ بھی میرے نال پیار کرے تے او دی مخلوق بھی پیار کرے. اللہ فرماندے نے دنیا دے کولوں تو بے طلب ہو جا, دنیا دی طلب نہ رکھیا کر, دنیا تو بے رغبتی ورتنی شروع کر دے, دنیا دا لالچی نہ بن, دنیا دی محبت اپنے دل چو کٹ دے. اللہ اللہ تے اللہ تیرے نال پیار کرے گا. اللہ اللہ جو کسے دے پاس ہے کسے کول ہے او دے اوتے نظر نہ رکھ. مراد کی ہے کسے دی جیب تے نظر نہیں رکھنی. بول دیں 24 گھنٹے یہ تو کوئی چارہ نے لب بھی جان دے چنگی گل. کسے دی جیب تے اگر کسے کو مال ہے او دے مال ول نہ ویکھ, دنیا تو کنارہ کش ہو جا. کیوں الدنیا قلیل, دنیا قلیل ہے تے آخرت طویل ہے. قلیل دا معنی محدثین نے بڑا کیتا ہے لیکن میں وہ کرنا نہیں چاہتا. منبر ہے جمعہ بڑی پیڑی مثال دیتی, بلکہ ایک حدیث اور یاد آئی. بکری دا ایک بچہ مردہ پہ ہے, آقا فرمان لگے بھی یا مردار نو کو صحابی پسند کر دے ہو تسی. اللہ رسول مردار انو کون پسند کر دے, یہ تو مریا ہے تے مریا نو اسی فرمایا جڑا مردار پہ ہے نا مریا, اللہ دی نظر دے اندر اس مردار نالوں بھی بدتر ہے دنیا. اے دنیا دا سازو سامان, دنیا دا مال, دن رات انسان کرتا ہے میرا مال میرا مال, مال واسطے سکے بھرا مار دے, دنیا دی جائیداد واسطے اپنے انو قتل کر دے. اے تھوڑے کولا گلویڑ ہے قصور, اوتھے ایک بھائی نے حساب کتاب کرن چ نہ کوئی 500 کو 1000 دا کوئی وعدہ کڈ بھرا نو 3 فیر مار دتا کہ تو یہ 1500 دا ہیر پھیر کیوں کیتی. لو 3 فیر مارے سکے بھائی نے, مترے نے نہیں,
کہ دنیا ایسی ہے دو بندے میں لڑ دے ویکھے آکھن میری میری اے پدر ترتی میری او تیری زمین آکھیا تسی دوویں وچ ہنیرے ہو نہ میں او دیاں نہ میں تیریاں تسی دوویں بندے میرے ہو اس واسطے زمین تو نہ لڑیا کر جائیداد تو نہ لڑیا کر آقا فرماندے نے میرے صحابیہ اگر تو چاہنا ہے اللہ تیرے نہ پیار کرے رب تیرے نہ محبت کرے دنیا دا لالچ چھڑ دے دنیا تو بے رغبتی ورت لے دنیا چھڑ دے تے لوکاں دے مال ول دھیان نہ کریا کر جے کسے کو مال دولت ہے او دے ول نہ ویکھیا کر یاد رکھ جدو اس حویلی چو تو نکل جانا ہے جیڑا مال تو چھڑ کے جانا ہے یہ مال تیرے پچھلیاں نے سام لینا ہے تیرے کم نہیں ہونا تیرے کفن نو تے نہ جیب بھی نہیں لانی تیرے کفن نو نہ سین بھی نہیں مارنی اس واسطے آقا فرماتے نے اگر تو چاہنا ہے کہ اللہ میرے نہ پیار کرے پھر ایک نسخہ نوٹ کر لے آج تو بعد تو دنیا دا طالب نہیں تو آخرت دا طالب ہے دنیا نو آخرت دے اتے ترجیح نہ دیں بلکہ دنیا دا سفر قلیل ہے اگے سفر بڑا طویل ہے دنیا دا سفر عارضی ہے اگلا سفر جیڑا او دا پہلا دن 50,000 سال دا دن ہونا ہے نبی علیہ السلام فرماندے نے آئیے اگے ایک اور بندہ چوتھا بندہ کیڑا ہے نبی علیہ السلام فرماندے نے چوتھا بندہ جیڑا بندہ حیا والا ہے جیڑا بندہ پردہ پوشی کردا ہے دوسرے مسلمان دے عیباں تے اللہ پاک اس بندے نہ بڑی محبت کردے نے اللہ آقا فرماندے نے ان اللہ عز و جل حیٌ ستیر یحب الحیاء والستر فاذا اغتسل احدکم فلیستتر اللہ جیڑا اللہ اینا حیا والا ہے کہ اللہ اپنے بندیاں دے عیباں تے اتے پردے پاندا ہے اللہ حیا دار ہے حیا نو پسند کردا ہے جیڑا بندہ بے حیا ہے رب نو پسند نہیں کردا اللہ حیا والا ہے اللہ پاک فرماندے نے بے شک اللہ بڑے پردے ڈالن والا ہے حیا دار ہے تے پردے پوشی نو پسند کردا ہے جیڑا بندہ من ساتر مسلمن ساترہ اللہ یوم القیامہ وہ تیرا رب تیرے عیباں تے پردے پاندا ہے تو بھی مسلمان پائی دے عیباں تے پردے پایا کر جیڑا بندہ دنیا دے اندر مسلمان پائی دے عیباں نو کجدا ہے او دے تے پردے پاندا ہے قیامت دا دن ہوئے گا سترہ اللہ یوم القیامہ جدوں کوئی پردہ نہیں ہوئے گا رب پھر او دے عیباں تے پردے پائے گا لیکن اسی ہن او ویکھیا یار اگلے دن اینو ویکھیا چوری کردا ہوندا سی بول دے اگلے دن ایویں لوکاں دی چوریاں کر اج نمازی بن گیا اسی معاف تے نہیں نہ کردے رب تے معاف کردا کہ نہیں او بولو او تیری معافی تے کانسو ہی بس آئے کانسو حیا والا کتے علیحدگی بیٹھ کے نا اللہ کولو ڈر کے کڈ دے رب آدھنا جڑا مکھی دے سر جنہ قطرہ کڈے ہی نا میں انہیں کو قطرہ ہی نہیں تیرے تے جہنم دی آگ نو ٹھنڈا کر دے منو حیا ہوندی ہے کہ تو میرے کو منگے تے میں تینوں دیا نا اللہ نے منو حیا ہوندی اس واسطے اللہ حیا دار ہے اللہ پردہ پوشی نو پسند کردا ہے مسلمان بھائی دے عیباں تے پردے پایا کر اگر چاہنا ہے میرا رب میرے نال پیار کرے کسی کو گناہ ہو گیا تو دے گناہ نو کمزوری نہیں سمجھنا چاہیے کہ جتھے مرضی بیٹھ کے دا توا شروع کر دیتا نبی علیہ السلام نے کی فرمایا من سالم المسلمون من لسانہ و یدہ مسلمان ہے ہی ہوئے جدی زبان تے ہاتھ کو دوجا مسلمان محفوظ ہے وہ مسلمان نہیں جدی زبان کو مسلمان ہاتھ کو مسلمان محفوظ نہیں زبان نہ غیبتہ کری جاندا ہے چغلیاں کری جاندا ہے مسلمان نو ذلیل کری جاندا ہے المسلم اخو المسلم لا یظلمہ ولا یخذلہ ولا یحقرہ
کوئی مسلمان کسے مسلمان تے ظلم نہیں کردا، کوئی مسلمان کسے مسلمان نو ذلیل نہیں کردا، کوئی مسلمان کسے مسلمان نو حقیر نہیں سمجھدا۔ اے جے مسلمان جڑا کسے دی غیر موجودگی دے اندر کسے جگہ تے کسے مسلمان دی ضلالت کردا ہے، کسے مسلمان دی تسلیل کردا ہے، کسے مسلمان دے عیب بیان کردا ہے، وہ بندہ کول نہیں۔ آقا فرماندے نے اینو اس وقت تک موت نہیں آئے گی جب تک اس جگہ تے بندہ خود ذلیل نہیں ہوئے گا۔ تے جیڑا بندہ پردہ پوشی کردا ہے، یاد رکھو ایک آج مصرع یاد کر کے لے جاؤ، جرم کولوں گناہ کولوں نفرت کریا کر، گناہگار کولوں نفرت نہ کریا کر۔